ते जे तू चावे ते बर्तन सलाम ते ठंडी ठार नारे खलील कर दे ते जे तू चावे ते रख के हेठ दुबा اسماعيل کر دے تے جے تو چاہے تے موسا نو پار کر دے تے ظالم در فرعون وچ نیل کر دے تے جے تو چاہے تے اپنے نال قدرت نال بہاٹیاں تے ابابیل کر دے تے جے تو چاہے جے تو جے تو چاہے تے محبوب نو کر پیدا تے اپنی عظمت دی روشن دلیل کر دے صلو علیہ اس دن تحت جنہی خاجہ فرید صاحب نے کلام دیا اللہ کی آنکھوں میں پیش کر آیا نبیاں